جتنا تے ہرنا، جمنا تے مرنا، ایہہ زندگی دیاں نشانیاں وا۔ کدی بڑی وڈی فتح آ جائے گی، کدی شکست آ جائے گی، کدی منافع آ جائے گا، کدی نقصان آ جائے گا۔ کدی رات نوں سون لگیاں پتا ہی نہ رہے گا رات کتھے گزر گئی آ۔ بستر تے لیٹدیاں ہی نیند دی آغوش چ چلے جاواں گے۔ کدی ساری رات اکھاں چ گزر جائے گی، کدی سجے پاسا، کدی کھبے پاسا، کدی تارے گندیاں ہویاں رات گزر جائے گی، کدی اکھ ہی سویرے کھلے گی۔ ایہہ سارے زندگی دے پہلو آ، ایسے دا ناں ہی زندگی آ۔ کدی بہت سارا رونا آ جائے گا، کدی بُلیاں تے ہاسے آ جان گے، کدی بڑے بڑے نقصان تے وی جگرا وڈا ہی رہے گا، کدی نکیاں نکیاں گلاں اندروں توڑ دین گیاں۔ ہر معاملے چ ہی تے زندگی اکو جیہی نہیں نا رہندی۔ کدی سویرے سویرے ہی اٹھدیاں ہی موڈ خراب ہو جائے گا، کدی رات دے ہنیرے چ وی موڈ تازہ رہے گا، کدی اپنے پاسا وٹ لین گے، کدی غیر اپنے بن جان گے۔ کدی جتھے وہم گمان وی نہیں ہیگا، اوتھوں خوشیاں آ جان گیاں۔ تے کدی بڑے بڑے سچے رشتے جنہاں تے بڑا مان آ، اوہ دل توڑ جان گے۔ ایسے دا ہی ناں زندگی آ۔ کدی مالکِ کائنات نوں اپنے قریب پایا جاندا وا، انج محسوس ہوندا کہ مالک سامنے ہی آن کے بیٹھ گیا، یا انج محسوس ہوندا جیویں مالک رگاں چ آ گیا، خون چ آ گیا، ساہواں چ آ گیا۔ کدی کدی مالک توں دوریاں پئیاں محسوس ہوندیاں، انج لگدا جیویں مالک سن ہی نہیں رہیا۔ کدی انج لگدا وا کہ مالک کن کھولی بیٹھا، سن ہی ساڈی رہیا، ہور پاسے دھیان ہی نہیں ہیگا۔ ایہہ وی زندگی ہے، ایہہ وی زندگی دے راز آ۔ کدی کدی سجدیاں چ ایسا سکون ملدا، ایسا سکون ملدا، روح تازہ ہو جاندی آ۔ کدی کدی نماز دے نیڑے ہون نوں جی نہیں کردا۔ کدی ورد تے وظائف اینی خوش دلی نال ہوندے آ کہ جی کردا کہ ذکر الٰہی کری جائیے، کری جائیے۔ کدی اک ناں جپن نوں وی جی نہیں کردا۔ شاید ایسے دا ہی ناں زندگی آ۔ کدی جنہاں لوکاں تے بڑا پیار آؤندا وا، نہایت غصہ آؤنا شروع ہو جاندا۔ کدی جنہاں تے بڑا غصہ آ رہیا ہووے، اوہناں تے بڑا پیار آؤنا شروع ہو جاندا۔ شاید ایہی زندگی ہے۔ میرے دیس دے واسیو، زندگی دے رنگ آ، کدی مٹھے، کدی پھکے آ۔ جے مٹھے آ تاں وی خوش دلی نال قبول کر لیا، اگر پھکے آ تاں تھو تھو نہ کریا جے، کڑوے آ تاں تھو تھو نہ کریا جے۔ زندگی آ، ایسے شے دا ہی ناں زندگی آ۔ غم ہے، کبھی خوشی ہے۔ بس غم تے خوشی، جت تے ہار، ایہدا ہی ناں زندگی آ۔ مکھن جان نوں اجازت دیو۔ السلام علیکم۔